میں ہاتھ تے لے کے بیٹھا کھرک میرے تو بعد نہ ہوئے موقع تے ہوئے میں قرآن دی ایک ایت پڑھیے جدے وچ اللہ کہندا ہے اساں قرآن نو بے وارث نہیں چھڈیا نہیں انج نہیں جے تھکے ہو تے میں ٹر جانا تے نہیں تے مینوں معلوم ہوئے بابا ہاتھ بن کے نہیں بہنا چھڈ کے بہنا ہے اللہ آندا ہے میں قرآن نو بے وارث ذرا گج کے بولنا بے وارث تو آنو پتہ بھی میں مولویاں دی نقل نہیں کردا پشویر شاہ صاحب اللہ تعالیٰ نے کروڑ درجے بلند کرے پی انہاں دی سورے چ 4 شعر یاد کر لے تے سٹیج تے آ گیا نا میری اپنی تحقیق ہوندی ہے اللہ آندا میں قرآن نو بے وارث بس آج لب کے جانا ہے پی دے وارث کون نے اسی آنے آنا نبی وارث علی وارث تے مولوی نو تکلیف ہو جاندی ہے میں ایک دفعہ کیا اللہ نبی وارث تو مولوی کہنے لگا جی اللہ وارث تو ہے تے نبی وارث کی میں آج میں تینوں وارث قرآن چو وکھانے نے بولو تو صحیح یار سبحان اللہ کو قرآن دیا میں ایتاں پڑھ کے تینوں دسنا ہے علی وارث نبی وارث جڑے علی نو منن ذرا ہاتھ کھڑے کرو پتہ لگے منکر کنے ہو تے مانی کنے ہو بالکل میں جڑی آیت پڑھی ہے ترجمہ ہی نہیں کردا میں شروع تو ہی اپریشن کرن لگا اے لفظ داتا چونکہ ارے سے نا میں آج ترجمہ نہیں کیتا اس آیت دا لفظ داتا ایک کہنا شرک ہے میرے لئے ویکھیا جو ہے داتا کہنا شرک ہے داتا اللہ کندہ لکھ لکھ کے پر دیتیاں انہاں نے کندہ ہن بات روم میں بھی لگ پہ لکھن داتا لفظ عربی دا نہیں داتا لفظ قرآن وچ نہیں داتا لفظ اللہ دا ناماں وچ نہیں داتا لفظ حدیث وچ نہیں داتا دا لفظ انجیل وچ نہیں داتا دا لفظ زبور وچ نہیں جاگ دا جائیں ذرا داتا دادن وچوں ہیں اسی علی اجویری نو داتا کہیے تے مشرک تے جیڑے نا اللہ نے اپنے لی رکھے نے او تو اپنی بیوی تے بھی فٹ کرے تے تو مومن ہے میں آج ترجمہ نہیں کیتا ہوتا تاکہ شروع ہے چی کوئی 2-4 گلہ ہو جان تو انہوں پتہ لگے میں کہنا کی ہے جاگ دا جائیں انہا شاہ جی سن کے انہا نخنو نزلنا الذکر و انہا لہو لحافظون توجہ اللہ دے قرآن میں نازل کیتا ہے تے اے دا حافظ بھی میں اللہ دا نا حافظ قرآن وچ ہے وے مولوی جی سناؤ الحمدللہ میں حافظ میری بیوی حافظ بڑا منڈا حافظ چھوٹا کاکا حافظ تیری بیوی اللہ والا نا رکھ لوے حافظ تے تو مومن ہے کمال ہے یار نہیں سمجھ نہیں آئی جیڑا نا اللہ نے اپنے نہیں رکھے ہے تو اپنے لی رکھ کے بھی مومن ہے داتا دا لفظ قرآن چ نہیں داتا دا لفظ حدیث چ نہیں سن ہوا مولانا قرآن چ انت مولانا قرآن چ مولانا قرآن وچ اللہ دا نا ہے الحمدللہ حضرت مولانا کمال ہے جڑا اللہ نے اپنے لی رکھے ہے تو مولوی تے فٹ کر کے بھی مومن ہے نہیں میں نے مزہ نہیں آ رہا تھوڑا نا بولو گائی کے بول سبحان اللہ فٹ کر کے بھی تو بولو جاگ دا جائیں ذرا اجے میں وہ آیت پڑھ کے انشاءاللہ زیدہ بہت کچھ کہن دا موڑ لے کے بیٹھا اگے چل نحن الوارثون اللہ کہتا ہے ہم وارث ہیں بولو وارث کون ہے اللہ اچھی بولو وارث کون ہے اچھی بولی وارث کون ہے گج کے بولو وارث کون ہے علی مومن نہیں امیر المومنین ہے علی مومن نہیں مومنہ دا امیر ہے مومنہ دا وارث کون ہے وارث کون ہے پکے رہے آجے بولو وارث کون ہے گج کے بولو وارث ایک قرآن کہندہ جنہ نمازاں دی حفاظت کیتی ہے اولائکا ہم الوارثون قرآن نمازیاں نو وارث کہندہ ہے عام مومنہ نو
اسی تے امیر المومنین نو آنے نبی وارث علی وارث گاج کے ذرا جا کے ذرا انشاءاللہ میں ادھر آواں گا، لیکن پہلے جو میں شروع کیتا ہے انہوں تھوڑا جا ٹور لین دے۔ اللہ کہتا سی قرآن نو بے وارث، سارے بولو ذرا خدا دا واسطہ جے سوراں چھڑ دے ہو علم سنیا کرون، قرآن نو اسی بے وارث، یا اللہ کون نے اس قرآن دے وارث؟ اللہ پہ آندہ ہے ثم اورثنا الکتاب الذی نصطفینا من عبادنا، جیڑے میرے بندے نے نا اونا بندیاں وچوں چنے ہوئے بندے قرآن دے وارث ہیں۔ ایک ہوندہ عبد، ایک ہوندہ عابد، بس 2 منٹ میں ذرا پلیٹ فارم تے گڈی لے آؤں دیو۔ ایک عبد ایک عابد، ہر عبد عابد نہیں ہوندہ، ہر عابد عبد نہیں ہوندہ، ہر عابد عبد نہیں ہوندہ، پڑھے لکھے لوگ نے، ہر عبد عابد نہیں ہوندہ۔ فرعون عبد ہے سی، عابد نہیں سی، علم شروع کرتا ہے، فرعون عبد ہے سی ہوتا، عابد نہیں سی، شیطان عابد سی تے عبد نہیں سی۔ اے جڑے عبد بھی تے عابد دوویں مل جان انہاں نو اللہ کہندا ہے ساڈے بندے، تے پھر ساڈے بندیاں وچوں جڑے چنے ہوئے نے او نے قرآن دے وارث۔ او کی نے قرآن دے شاہ جی تواڈے ویڑے لگا جے بڑن تے پچایا جے ذرا کیویں چنے ہوئے دے ترجمے صرف عربی چ 3 نے، مرتضی، مجتبی، مصطفیٰ۔ مرتضی، مجتبی، مصطفیٰ۔ مرتضی چنیا ہویا، مجتبی چنیا ہویا، مصطفیٰ چنیا ہویا۔ ایک حکیم نے کشتہ بنانا ہے، وہ بزاروں موتی لے آوے اینیڑے سچے لیا کے انہوں نے چھانڈ بان کے انہیں جو سونے سونے کڑ کے علیحدہ روے پسند دے، انہوں نے آکھاں گے مرتضی، انہوں نے کی کہاں گے؟ پھر انہاں وچوں کشتے واسطے موٹے موٹے موتی مزید چن کے ایک پاسے کرے، انہوں نے کہاں گے چنیا ہویا وچوں چنے ہوئے مجتبی۔ پھر ایک نگینہ موتی زیادہ پسند آجے انہوں چوک کے اپنی مندری دا تھیوا بنا لوے، انہوں کہاں گے مصطفیٰ۔ اے اللہ نے 1.25 لاکھ نبی چنے مرتضی، انہاں چو 313 چنے مجتبی، انہاں چو ایک اپنے لی چن لیا او مصطفیٰ۔ بس بس نعرے ذرا مختصر توجہ، مرتضی تو نکلی ہے مرتضائی، مجتبی تو نکلی ہے مجتبائی، مصطفیٰ تو نکلی ہے مصطفائی۔ اور پیر رضا علی شاہ صاحب میں کی کرا، مرتضائی بھی فاطمہ دے کارے، مجتبائی بھی فاطمہ دے کارے، مصطفائی بھی فاطمہ دے کارے، کسے مولوی دے کار نہیں۔ اوے علی مرتضی او بھی فاطمہ دا، حسن مجتبی او بھی فاطمہ دا، محمد مصطفیٰ او بھی فاطمہ۔ میرے اگے منکر نہ پویا جی، ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہنا ہے۔ مرتضی بھی اے دے کار، مجتبی بھی اے دے کار، مصطفی بھی اے دے کار، علی مرتضی اوے دے سر دا تاج، حسن مجتبی اوے دا بیٹا ہے، محمد مصطفیٰ اوے دا بابا ہے، بطول اوے جدے آن تے مصطفی اٹھ کے کھلو جا تو کی ہے۔ گائی کے بولو سبحان اللہ۔ اللہ اندہ ہے اس قرآن دے وارث بنائے نے میں بندے نہ، بندیاں اپنیاں بندیاں وچوں چنے ہوئے بندے۔ میں سادہ پڑھاں گا لیکن میں تھوڑی تمیز دے پڑھ لیں گے۔ اپنیاں بندیاں وچوں اچھی دے بولو،
चुने हुए बंदे। ए आ की है बोलो या तस्वीर, ए विरसा है, मैं एदा वारस हाँ। ते कोई मैनू पूछे भी शाह जी ये मोती किन्ने ने, ते मैं कहां भी मैनू पता नहीं, ते एदा मतलब है मैं किधरों चुकी है जे मेरी होवे आ। वारस नू पता होंदा है वेचे दे की है, मेरी कोठी है व्याड़ी, मैनू पता है भी किन्ने कमरे ने ते केड़े कमरे विच की है। वारस नू अपने विरसे दा। मैं व्याड़ियों चलिया, गड्डी कोई नहीं, मैं बह गया बस से, ब्रीफ केस नाल रख लिया, राह च पुलिस की चौकी है, बस सिर्फ 2-3 मिनट तमीद मुक गई, ते पुलिस ने नाका लाया, वो विच वड़ गया चेक करने लई। अगे दाढ़ी मुनिया नू चेक करते सी, हुण मौलवियां नू। उन्हें क्या ब्रीफ किस दा? मैं कहा जी मेरा है। मौलवी जी आप भी थले उतरो ते ब्रीफ केस भी ले आओ। आ गया, दस दे विच की है, जे तू एदा वारस है ते दस दे विच। हुण उठ के दस दई, जदों मैं नुक्ते ते पहुंचया इहदे विच की है? मैं कहंगा जनाब 2 टोपियां, 2 साफे केसरी रंग दे, 3 जोड़े, एक कंजुल ईमान, एक तस्वीर, एक कंजुल ईमान, एक डायरी जिहदे तकरीरां ने। कहो ते खोल के विखावां? जागी जरा जागी, जे मन लैन तो उन्होंने मेहरबानी, ते ना मनन तो कहन खोल। मैं खोला, उत्ते निकल टोपियां, पहला उन्हें चढ़ाई की सी, हुण मैं करांगा। वेखो वेखो 2 ही ने। एदा मतलब है वारस नू जुमला समझी। वारस कुरान दा ओ होएगा जिन्नू पता होवे एदे इत्थे की है, इत्थे की है, इत्थे की है। हाय मेरा मौला अपने नहीं, इत्थे की है वारस है ओ। ते जे मैं पूछा 10 अल्फ लाम मीम दा की मान है, ते ओ कवे मैनू पता नहीं, ते समझी वारस नहीं। बात ही समझ नहीं आई। वारस ओ है जिन्हों एदा उची बोली जेड़ा। अच्छा एक गल जाके सुन, अजय नहीं मैं तसली नहीं कर सकिया। ए विरसा अजीम होंदा या वारस? ओए मेरी शान है तस्बीह नालों वड्डी है, मैं अपनी कार नालों ज्यादा इज्जत वाला हूं। दिल करे तो तरोड़ दिया, वेच दिया, नवी लै ला। विरसे नालों वारस अजीम होंदा है। ए अदरा इधरों वेखी लै, हुण तेनू वारस लगा मखान। ए कुरान है, ए इथों पा के बोलो सही यार शाह जी तरह तवज्जो कर, इथों पा के ए इथों, ए रिश्कारों, ए इथों, ए अखीर तो पा के ना वारस ओ होएगा जेड़ा मां दी गोद च होवे ते पाक होवे। दुनिया चावे ते पाक होवे, दुनिया च रवे ते पाक होवे, दुनिया चो जाए ते पाक होवे। ओए असी इसे लिए आने आ, एदे वारस 5 तन पाक ने। बोलो सुभान अल्लाह, गाय के बोलो सुभान अल्लाह। जिवें ए पाक एवें दे वारस भी उची बोलो वारस है। हसन पाक, हुसैन पाक। ठहरो, ए अजय सोर वाले पास में नहीं लगा हूं। ए हसन नबी विचों है वे, हुसैन, अली, फातिमा। नबी ने कहा ना हुसैनो मिन्नी वाना मिनल हुसैन, अलियो मिन्नी वाना मिनल, है ना? ये सारे किदे विचों ने? रसूल विचों। ए शाह जी मैं एक दलील लगा देन जे तेरी समझ आ जाए। ए मैनू अल्लाह ताला ने 3 बेटे दिते ने, उन्हें चो एक दुबई है, एक जेड़ा वो कारोबारी है, एक इत्थे MBA कर रहा। जरा गल समझी। एक दफा 3 ईद ते इकट्ठे हुए घर, सैयद अली इरफान, अली रिजवान और अली फरहान, 3 अली दी देन है। 3 घर आए नहीं। मैं अंदर सुता सी, एक बुढ़ी माई ने न्याणा चुकया। जे तेरी समझ गल आ गई तो ठंड पै जी। वो आके ना तो उन्हें कुंडी खड़काई, बड़ा दुबई वाला से बाहर आया, कहती शाह जी जरा फूक मारिया जी। उन्हें कहा बीबी मैं टिकटा कटना भाई जहाजा दियां दुबई, मेरे को कोई वीजा लवा लिया, मैं कभी फूक मारी। जागदा जाई जरा, जागदा जाई। वो अंदर आ गया, हसदिया हसदिया उन्हें छोटे नूं भेजता। उन्हें क्या वो शाह जी अदरा फूक मारिया जी। उन्हें कहा बीबी मेरी मोबाइलों की दुकान है,
ते या टीवियां दी मेरे को कोई मोबाइल ले ले, एक काम मैं कदी कीता, जे तेरी समझ आ गया तो धमाल पाएगा। एदू मगरों ओ अंदर गया, उन्हें हसदे हसदे निक्के नूं भेजता। वो कहती है शाह जी अजरा फूक मारे जे काका रोंदा है। उन्हें कहा भी एक काम है अपेयरां दा, मैं पढ़दा, मैं MBA दा स्टूडेंट हाँ, मेरे को कोई हिसाब किताब की चीज पूछ ले। ओ बुढ़ी ने जिहड़ी गल कीती है, जे तेनू समझ आ गई तो धमाल पाएगा। उठ के निक्के नूं कहंदी शाह जी मारो मारो फूक मारो, अल्लाह आराम देगा, मारो, तुसी वड्डे शहरां दे विचों नहीं आए आए, तेन समझ ही नहीं आई। शाह जी फूक मारो, जाग शाह जी फूक मारो, अल्लाह शफा देगा, तुसी वड्डे शहरां दे विचों नहीं। ऐ ते रौला ही असी दुनिया दे शाहां विचों वड्डा शाह ही मेरा रसूल हुसैन भी ओदे विचों है। सज्जे खब्बे मौलवियां दे चेहरे वेंदा रही, हसन भी ओदे विचों है, अली भी ओदे विचों है, फातिमा भी ओदे विचों है। ए पंजा दे गुलदस्ते नूं असीं कहने आ पंज तन पाक। कोई समझ आई? वारस वो होएगा जिन्हों पता होवे दे विच। मैं थोड़ी देर तक तेनों होश नहीं रहन देनी, जरा मैं थोड़ा जा सैट कर लेंदे काम। वारस होएगा जिन्हों पता होवे दे विच, उची बोली कोफे दा मेंबर है अली पैदल सलूनी सलूनी पूछो मेरे को पूछो, मैं जानना केड़ी ऐत रात नूं नाज़िल होई, केड़ी ऐत दिने होई। मैं जानना केड़ी ऐत पहाड़ ते आई, केड़ी ऐत मैदान च आई, केड़ी ऐत मक्के आई, केड़ी ऐत मदीने आई। पूछो 1,40,000 ने मेरे नबी दे सहाबा आ मेरे सिर ते कुरान। तुहाडे विच बड़े मौलवी ने, मैनू गेड़े च कोई मौलवी दसे 1.25 सहाबा विच किसे सहाबी क्या होवे भी मैनू पूछो, सिर्फ मेरे दादे अली क्या मैनू पूछो। क्योंकि वारस नू पता होंदा है दे विच की जागी होए दे विच। बस तमीद मुकन वाली 2 मिनट। कुरान कहंदा सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ रखते हैं ते चंद अरबी काफर आ गए। उन्होंने आके 3 फरमाइशां कीतियां। किन्नियां? 3। बस ए नवी चीज़ है जी मैं शुरू कर लगा तेरे के। किन्नियां फरमाइशां कीतियां लामा? 3। उन्हें कहा जी पहली ये आ कि साडी जमीन पहाड़ां विच पिचकी हुई है, इधर भी पहाड़ इधर भी पहाड़। ते दाऊद अलैहिस्सलाम दे पहाड़ ताबे सन, तुसी दाऊद दे भी नबी हो, जरा इशारा करो ना पहाड़ परा परा हो जान ते साडी जमीन खुली हो जाए। दूजा सवाल दूजा कहने लगा सुलेमान नबी दे हवा ताबे सी ते ओ तख्त उड़ांदी सी ते तुसी सुलेमान दे भी नबी हो, जरा इशारा करो ना हवा सानू चुक लै शाम लै जाए ते शाम नू तिजारत करके असीं आ जाइए 6 महीने दे विच रुलदे तां ना रहिए। तीजा बोलिया ईसा नबी दे मुर्दे ताबे सन, ठुड्डा मार के कहंदा सी कौम ते उड़दे सन ते जरा साडा वडेरा दादा को सही जिंदा करो ना, असीं पुछिए तुसी सच्चे नबी हो? मेरे नबी ने अंज वेख्या भी करा, उतों टेलीफोन आ गया। वलौ अन्ना कुरआनन सुयरत बिहिल जिबालो और कुतियत बिहिल अर्दो और कुल्लेमा बिहिल मौता। ए कुरान ए हो जा हो गया जिदे नाल पहाड़ टोरे जान, जिदे नाल फासले समेटे जान, जिदे नाल मुर्दे जिंदा करके गल्लां कीतियां जान। सोनिया कुरान ते एवें दा ही है, इहदे नाल पहाड़ भी टुरदे ने, इहदे नाल मुर्दे भी जिंदा होंदे ने, इहदे नाल फासले भी सिमटदे ने, लेकिन इन्हां मनना नहीं। इहदा मतलब है कुरान आंदा है जदों कुरान पढ़िए ते मुर्दे उठदे ने। हुण बाबे हरां नूं डॉक्टर जवाब दे देना ते ओदी मंजी घर लिया के वड्डी धी पुत्तर नूं आंदी दे सराणे खलो के यासीन पढ़ बाबे दी वेले नाल। हुण कुरान पढ़िया जांदा है, मेरे फिक्रे ते नारा लाई होए मौलवी पढ़े, मौलवी पढ़े ते बंदा अगे जांदा है। ओए वारस पढ़े गौस दे रूप ते मरिया होया उठदा है।
नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए हैदरी। और मैं तेन पहली गल दसन लगा, कुरान दे पढ़िया पहाड़ टुरदे रात खड़े कर थोड़ा जौक दे यार। एक कुरान दे पढ़िया पहाड़ टुरदे, कुरान दे पढ़िया एक हाफिज नूं लै लो जिन्हें अगे तलावत की है, वाह वाह माशाअल्लाह सोहनी आवाज़ नाल लंबी की थी। इनू पहाड़ी दे बाके को भी सारी उम्र पढ़दा रहो, जे एक बट्टा भी उड़ के इधर गया ना ओदी वजह की ये वारस नहीं आए आए जागी। हुण मैं तेन लगा दसन जदों वारस कुरान पढ़ दे आ सुन से आ सीधा ही चो मैं तरतीब वाल लगा पढ़न ताकि तू पचा ले। एक इमाम उल अंबिया, एक अबू बकर सदीक दो और फरूक आजम तीन, ज़ुन्नूरैन उस्मान गनी चार, ए चार तीन मेरे नबी दे यार, एक इमाम उल अंबिया, ए तिन्ने ओ पहाड़ी ते गए। जदों मेरे नबी दी ना लैन लगी पहाड़ी दे नाल पहाड़ टुर पे। हाय हाय जागी यार, मैं दसना पहाड़ टुरदे तेनों अज बखाने ने एक घंटा ला के थकेगा तो नहीं, ते तेनों पता लगे भी वारस है। मेरा ख्याल है तुसी ना तां सुन्नियां ने वमा लैना इल्लल बला इदां ही है। इमामुल अंबिया जदों मेरा लजपाल नबी पहाड़ी दे खलोता ओहद, मेरे नबी दे नालैन जुत्ती मुबारक ओ कमली वाले दी नालैन नाल लगी। जदों ओहद नूं पता लगा मेरे ते कौन ते पहाड़ी टुर पई। पाक नबी ने अपनी अड्डी मारी, अड्डी मार के नबी ने क्या उस पुतिया ओहद, ओए ओहद रुक जाओ, ओए रुक जाओ। ओनू कहीदा जड़ा टुर रहा होवे तेरे आखे तेरी रन नहीं रुकदी, ओए हुसैन दा नाना होई जड़ा अड्डी मारे टुरदा होया पहाड़ रुक जाए। फरमाया उस बुतिया फइन्ना मौलैका नबीयुन व सदीकुन व शहीदान, ओए ओहद रुक जाओ तेरे ते कल्ला दा नबी है, एक सदीक है, दो शहीद ने। एदा मतलब है नबी चढ़िया पहाड़ ते पहाड़ टुर पिया जदों वारस चढ़े। हुण पचा लोगे, मुड मैं बन दिता ते कुरान मेरे हाथ च, पचा लोगे। अली अपनी मां दे शिकम च, हुण मैं चेहरे खास तौर पर सज्जे खब्बे मौलवियां दे पढ़ने। अली अपने मां दे शिकम च, मेरे पुत्र मैनू वेखो सोने, अली अपनी मां दे शिकम च यार रुक। अल्हम्दुलिल्लाह अली का बाप दोज़ख में है और उसके पाँव में जूती है जिससे उसका दिमाग खोलता है। ए अली दा प्यो ते दोज़ख च, तेरा प्यो जंदी है। मैं एक फिकरा लगा बोलन, जे सईदा दी दाद ना दी हुई तो मैं तकरीर इत्थे ही खत्म कर देंगा, लेकिन सुन के ए तुहाडे विचों जेड़े सैयद ने हाथ खड़े करो। मौलवी जी मैनू वेखो, सैयद हाथ खड़े करो, ये थले करो जेड़े उमती हो। अच्छा जे मेरी गल तेरी समझ आ गई ना, आ गई तो फिर सईद रमानी दाद दे के जाएगा, तो जे टुर गया तो तेरी मर्जी। इत्थे ही गल सुन, उमती है कि सैयद है। ते जे मैं तेनू पूछा भी तेरी नस्ल कदों तो मुसलमान है, तू कहेगा मैनू दादे परदादे तक पता है, उदू अगे मैनू पता नहीं भी असी सिंह सा या राम राम सा। किसे उमती नू पूछो वो ये कहेगा कि मैनू 4 नस्लों तक पता है। तवज्जो, ये तू अगे मैनू पता नहीं कि असी की सा। ते हुण कोई किसी सैयद की बांह फड़ के पूछे शाह जी तुसी कदों दे मुसलमान हो, ते नाल दा ओदी वक्खी च हुज मार के कहेगा इन्हां नूं ते नहीं ना पुछीदा। रहमानी जे सारे इको जै ने फिर सैयद नूं क्यों नहीं पुछीदा? इन्हां नूं ते नहीं ना पुछीदा, क्यों? ये अली दे पुत्र ने, ये सारे ही मुसलमान ने, अली दे पुत्र ने, ये अली दे पुत्र ने। हाया मैं उठन लगा हूं, ये अली दे पुत्र ने। जब तू अली दे पुत्रा दा ईमान नहीं पुछ सकता, प्यो दा कौन? नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए गौसिया।
जद तू अली दे बेटियां दा ईमान नहीं पहुंच सकता मौलवी कौन होना है अली दे बाबे दा ओए अली कुल्ले ईमान दे बाप दा ईमान पिया पूछदा। एक दलील मेरे नबी ने क्या जेड़ा किसी यतीम नू पाले ना वो क़यामत मेरे नाल इंज होएगा इंज जेड़ा किसी यतीम नू पाले वो नबी नाल इंज होवे ते जेड़ा रसूल नू 23 साल पालदा रहे। मैं ईमान अबू तालिब नहीं पढ़ना क्योंकि मेरा मौजू नहीं, मौजू मेरा है कि पहाड़ टुटते हैं। जा इमाम मैं प्यार हज़रत अली मुर्तज़ा अपनी मां दे शिकमे च किड्डी मुकद्दर वाली मां हुन अम्मा ने उंगली पकड़ी है शेख बतहा हज़रत अबू तालिब दी नाल लेके टुर पई हौली हौली टुरदे दोवें जी अली दा बाबा ते अली दी अम्मा एक काबे च आ गई। काबा वजदे च रक्स लग पिया करना जे कुल्ले ईमान दे मापे आ गए। सुभान अल्लाह। अली दी मां लग पई तवाफ कर लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीक लक लब्बैक इन्नल हम्द वन निअमत लक वल मुल्क ला शरीक। जागदा जाई लक 3 चक्कर अली दी मां ने लाए, चौथे चक्कर ते हुन पेट दे विच बच्चे दी विलादत दे आसार शुरू हो गए। वे अबू तालिब इंज पिया मालूम होंदा है जिवें बच्चा पैदा होने दे आसार ने ते ए ते काबा है ते ए बैतुल मुकद्दस चों अल्लाह ने मरियम नू क्या कि उखरुजी हाजा बैतुल इबादा ला बैतुल विलादा निकल इथों ए जम्मन वाला घर नहीं इबादत दा घर है ते ए ते काबा है। मैं हुण की करा? अबू तालिब आंदे ने मैं की करा जागी मैं की करा? अली दी मां चली है जरा वेखिया मेरे वाल वेखी मैं मौजूद हटिया नहीं। काबे दे नाल पाए लाए ने दोवें अंगूठे हाथ लाए ने उत्ते इस तरह पेट लाया काबे दे नाल। अली दे मां ने एक फिकरा क्या शाह जी अल्लाहुम्मा बिहक्के हाजल मौलूद या अल्लाह ऐदा वास्ते जेड़ा मेरे पेट च मेरी मुश्किल हल कर कंध पाट गई ओ जेड़ा माली मुश्किल कुशाए तेरे लिए नहीं। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया। नहीं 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 गल गल फपी नहीं मैनू वेख सरकार मेरे वाल वेख्या ए सोच के दसो भी काबा इट्टां दा बनिया पत्थरां दा या अल्लाह इन्हां तौफीक दे बोलन दी। काबा कादा बनिया पुत्र तुसीं पिछों चले हो तुहाडे आउण नाल पूरा मजमा ही डिस्टर्ब हो गया। काबा कादा बनिया जरा मैनू वेखी लो शाह जी। ए अली दी मां खड़ी ए एक पत्थर इधर होया ओदू उतला इधर होया ओदू उतला इधर होया ऐस वाला इधर होया पत्थर टुर पे बुआ बन गया बुआ बन गया। एदा मतलब है पत्थरां नूं पता लग गया कि एदे शिकम विच बोलदा होया कुरान है ते कुरान आवे ते पत्थर टुरदे ने। सुभान अल्लाह। बोलो इस्मान चेटा इसी चेट भी मैं फरमाइश पूरी करने लगा। वो प्यादा मन वलायत पीर अली दी जरा हाथ खड़े करके पढ़ मन वलायत मन वलायत पीर अली दी छड़ खैड़ा तकरा रहंदा दिल शीशा साफ कर बन नौकर पंजा। एक काबे दी दीवार जरा मेरे वाल देखी मैं अजीब नुक्ता लगूं आज पढ़। काबे दी दीवार फटी है मूसा अलैहिस्सलाम ने अगे अगे कौन है मूसा अलैहिस्सलाम सवा लाख उम्मती मगर ने एदू मगर फिरौन ने 9 लाख फिरौनी मगर ने। जरा मैनू वेखी मैं हुसैन दे नाने दी शान दा जुमला लगूं पढ़न। मूसा अलैहिस्सलाम करीब आए अगे दरिया नील ठाठा पे मार दे इंज वेखना इसराइली वो कहने लगे पीछे भी मौत ते अगे भी हुन की करिए। मूसा अलैहिस्सलाम ने अंज वेख्या अल्लाह ने क्या सोटा मार। जरा मेरे वाल वेखी जे समझेगा तो लुत्फ आएगा ना। मूसा अलैहिस्सलाम ने सोटा चुके ना पानी पाटिया ते ना राह बने ने। ए आ ए सोटा मैनू वेखो यार सजे खबे कर की वेंदे हो ए आ सोटा चुकिया आसा पानी पाटिया
اچھی بولو نہیں راہ بنے نہیں. اے رحمانی صاحب سوٹا ایتھے آیا نہ پانی پھٹے ہے نہ رستے بنے نہیں. سوٹا ایتھے آیا نہ پانی پاٹے نہ رستے بنے نہیں. سوٹا لگا نال پانی پھٹ گیا رستے بن گئے نہیں. پانی پاڑے ہے موسیٰ علیہ السلام نے سوٹا لا کے آئے میں نے ویکھی سوٹا ایتھے نہیں پاٹیا ایتھے نہیں پاٹیا ایتھے نہیں پاٹیا نال لگا تے پانی پھٹیا راہ بنے نے. اللہ دے کلیم سبحان اللہ داد نہیں ہوئے اللہ دے کلیم سوٹا مار کے پانی پاڑنا سوکھ ہے. آوے حسین دا نانا ایک کھلوتا زمین تے 2.5 لاکھ میل دور جن اوے انگلی چک کے جن پاڑنا ہو رہا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ. موسیٰ علیہ السلام ویچ وڑ گئے نال آپ دا لشکر بھی کنے راہ بن گئے کنے بن گئے جی 12 بولو کنے راہ 12 یعنی پورا پانی برف بن گیا رستے بن گئے. اے راہ جدو قوم گئی نا یار میں سٹیج تو پریشان ہو رہے ہیں بہت زیادہ تسی بول دے ہو میں ڈسٹرب ہو رہے ہیں. جدو سٹیج ہی بولے گا تو دوجیاں نے سننا کی ہے. اے رستیاں وچ قوم ٹری جا رہی ہے تے راہ آکڑ کے کھلو کے کہیں نے سانوں کی پتہ نال دے ڈوب گئے. موسیٰ علیہ السلام نے کہا کی چاندی ہو وہ کہنے لگے مورے کار وچ اللہ نے وچ باریاں کھول دی دیا نالے ہیلو ہیلو کیتی جاندے نے نالے ٹورے جاندے. جملہ سمجھی تے سیدہ تیرے لئے چن کے جملہ بولے لگا. موسیٰ علیہ السلام نکل گئے باہر تے ادھروں فرعون وڑ گیا ویچ. موسیٰ علیہ السلام دا لشکر نکل دے پیا فرعون دا لشکر وڑ دے پیا. موسیٰ علیہ السلام دا آخری بندہ باہر نکل گیا تے فرعون دا آخری بندہ ویچ وڑ گیا. سوٹے والا اثر موک گیا سوٹے والا اثر موک گیا. پانی ٹر پیا سارے فرعونی ڈوب گئے تے سارے موسیٰ علیہ السلام دے ساتھی بچ گئے. میں نو جواب سوچ کے دیں موسیٰ علیہ السلام نال سارے چنگے سن بولو فرعون نال سارے بدکردار سن نہیں. اللہ اے نہیں ویندا بھی چنگا کیڑا ہے مندہ کیڑا ہے. اللہ ویندا ہے اگے کون ہے. سبحان اللہ اللہ ویندا ہے میرا فکران سمجھی اللہ ویندا ہے اگے کون ہے. موسیٰ علیہ السلام نے اگے اور 1.25 لاکھ پار نکل گیا. رب نے ویکھیا اگے آ فرعون سارے ڈوب گئے اوے کسے دے مگر لگن لگیا ویکھ لئی اگے کون ہے. الحمدللہ ساڈے اگے ہونے نے 12 امام. سبحان اللہ سبحان اللہ ہاتھ کھڑے کر کے کہہ سبحان اللہ سبحان اللہ. اے علی تو لگ کے مادی تک علی تو لگ کے مادی بولو مادی تک تینو مولویاں دسیا نہیں کہ مادی کون ہے. توجہ میرے الکر کون ہے. یکدم کعبے جائے گا اوے کڑتا میرے نبی دا پایا ہوئے گا. ہائے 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 کڑتا میرے آج میں فکرے لگا دے بولنا کڑتا میرے اتے امامہ میرے رسول دا جنہوں ایتھے لا کے کہنا نا نبی دی نالین ہے اے او میدی دیاں پیرائیں چوئے گی. سبحان اللہ جاگ ہوئے کڑتا میرے رسول دا گالچ جاگی. اگر میں غلط پڑھا تے میں مجرمہ تیرا آج بھی تے 100 سال میں جنہ جر میں جہونا. کڑتا میرے نبی دا گال امامہ سر تے ذوالفقار علی دی پتہ نہیں کتھوں لبے گی ہاتھے چے پیریں چے نبی دی نالین سر دے بدلی وچوں جبریل دا ہاتھ اے بول کے کہے گا اشارہ کر کے اوے دنیا والیو علی دا پتر ماتی آگیا جے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری. اے قسم ذاتی تیرے نال تو حج کر جائے کدی کعبہ بولے قرآن دی قسمہ میرے سر دے قرآن جدو مادی داخل ہوئے گا نا تے کعبے دی دیوار چوازے گی السلام علیکہ یبنا رسول اللہ رسول دیا پترہ کعبے دا سلام ہوئے. بولو سبحان اللہ
اچھی بولو میں ایک فکرہ چکے اہل بیت کیا سا جی تے میں ایک جملہ لگا بولن امام مہدی علیہ السلام دی شان ہے توجہ غور نال لشکر ٹرے گا مہدی دا 12,000 دی تعداد ہے کنی ہن پچائی جنہاں دا آپ سے دل کمزور نے تے ہاتھ رکھ لو جنہاں نوں الٹی اونی منہ کے کپڑا رکھ لو سجے پاسے جبریل تلوار لے کے ٹرے گا ہائے ہائے کھبے پاسے میکائیل ٹرے گا پیچھے اسرافیل ٹرے گا جدے پتر دی اے شان ہے میں بابیاں دیا کتاباں جو نہ دکھاواں میرا پیو کوئی نہیں میں دیو بندیاں جو نہ بخاواں میرے نطفے تے شک سن سجے جبریل کھبے میں جملہ لگا رحمانی بولن کھبے میکائیل پیچھے اسرافیل تے فتح کرن جانا ہے قسطنطنیہ جدوں قریب پہنچے گا نا لشکر امام مہدی علیہ السلام تے اے شہر تے درمیان بہت بڑا ایک جھیل ہے جڑا 150 فٹ ڈونگا ہے تے سائی اوتھے کھلو کے کہن گے آؤ گے کیویں تواڈے کول تے بیڑیاں ہی کوئی نہیں علی دا پتر جھنڈا گڈے گا گڈن تو بعد کہے گا کھلو جو نماز پڑھ لئیے میں جملہ بولنا ہے تے میں انہاں اپنے آپ نہیں ہو رہنا نماز پڑھ لئیے آپ جدو پانی دے نیڑے ہونگے پانی پیشاں پیشاں ہون لگ پے گا راہ بنن لگ پے سبحان ہائے راہ بنن لگ پے گا راہ بنن لگ پے گا انج بیٹھ کے علی دا بیٹا کہے گا آجو آج موسیٰ علیہ السلام دی سنت پوری ہو گئی جے توجہ جڑا جملہ شاہ جی میں ہون بولنے ہیں تسی سنتے ہی نہیں اپنے ابا اجداد دی گل جدوں پہنچن گے تے امام مہدی علیہ السلام کہیں گے تلواریں میانوں میں کر لو وہ کہیں گے مولا اگے 9 لاکھ سائیے اپا انہاں نہ لڑنا ہے فرمایا سنا نہیں میں نے کیا کہا تلوارہ میانہ اچ کر لو کھلو کے رحمانی دادی جڑا فکرہ لگا بولن تلوارہ نیامہ اچ کر لو مولا لڑنا نہیں لوڑی نہیں پہنی کی کر رہے ہو علی دا بیٹا اٹھ کے کھلوئے گا جاگ کے نعرہ پہلا نہیں لانا کہے گا اللہ اکبر اجے اکبر دی بے نہیں مکے گی تے قسطنطنیہ دی ایک کاند ڈگ پے گی پھر کہے گا اللہ اکبر دوجی ڈگ پے گی تریجی والی علی دا بیٹا کہے گا دلاں تے ہاتھ رکھیا جے اللہ اکبر 12 برج ڈگ پین گے یا علی تلوار نال مرحب مار کے خیبر فتح کرنا اور کر لے تیرے پتر دی صدمت نو سلام ہوئے نعرہ مار کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری زندہ باد میرے خیال تھک گئے ہو ایک گلاں سنیاں جے کدی بولو کدی سنیاں جے اجے نہیں جی سنیاں جے ذرا میرا توجہ کر امام الانبیاء پہاڑی دے چڑھے پہاڑ ٹور پہ سبحان اللہ جڑا میں جڑا موضوع لیا اور شروع لگا جگہ علی مرتضی آئے نے کعبے دی دیوار نال کعبے دی دیوار ٹور پہ ہون میں تینوں قرآن چو ٹورنا بخانا ہے اہل بیت ہی پڑھنے حضور اہل بیت ہی ہے ہاں اجے میں ولیاں نے پاسے دے آئے ہی نہیں تے میں نو پتہ بھی نات خانہ دی بد دعا 7ویں پشت تک جاندی ہے وہ آندے ہونگے کتھوں آگے میں چھڑ دینا چھتی گھبراؤ نا آؤ میں دن رسن لگا توجہ میرا لکھا موکم دین سہرانی نکی جی گل ولی اے بیٹھے ہوئے نے کاندھ تے نکی جی عمر کولو ایک مرید ہے کہندہ ظہور ولی کی نو آندے نے فرمایا ولی انہوں آندے نے کاندھ نو آکھے ٹور اجے فکرہ مکیا نہیں تے کاندھ پاج پئی اڈی مار کے کہن لگے میں تینوں تے نہیں گیا ٹور سبحان اللہ ہن میں تینوں قرآن ہی چو لگا مخان وارث سبحان لگا سبحان اللہ تفسیر جلالین ایک تفسیر مدنی ثناء اللہ پانی پتی دی دو تفسیر در منصور جلال الدین سیوطی دی تین سبحان اللہ کیا تفسیر روح البیان اسماعیل حقی دی 4 تفسیر بیان القرآن غلام رسول سعیدی دی 5 پنجانوں منن والے بڑیاں آج میں زندگی چ پہلی باری اے واقعہ پورا لگا پڑھن کہ مولوی اے ایت کیوں نہیں پڑھ دے کیونکہ اے دے وچ پورے 5 تن انج نظر آوندے نے تے میں لگا تینوں وکھان تے جے کوئی بات اے انج نہ کہیں غلط پڑھدا سی پیو دے تے میرے سامنے اٹھ کے کھلو
میں تینوں منا تیرا علم کنا کوئی میں تینوں اج وکھان لگا اہل بیت کی نہیں کیونکہ گھر سیداں دا تے پڑھنا بھی سیداں نوں چاہیے میرے نبی نے خط لکھنے شروع کیتے مدینیوں اوئے کلمہ پڑھو چنگے رہو گے ایک خط سرکار نے پہلی باری زندگی پورا لگا پڑھنا کدی آج تک نہیں پڑھیا فرمایا جاؤ ایک خط نجران لے جاؤ کتھے سائی رہندے سی انہوں نے میرے نبی نے لکھیا اللہ ایک کے تین نہیں لہذا بندے دے پتر بنو اے تینہ والا کام چھڈو میرے غلام بن جو تے کہو ایک کے سبحان اللہ گل دی سمجھ نہ آوندی بھی ہاتھ کھڑے کریا جائے میرے نبی نے کی لکھیا بھی اللہ تین نہیں ایک کے تسی آندے ہو مریم بھی اللہ ہے تسی آندے ہو عیسیٰ بھی اللہ ہے تسی کہندے ہو اللہ بھی اللہ ہے جب اللہ ہی اللہ ہے باقی دو نہیں کنے نے ایک کے ایک خط چلا گیا او ہن انہاں نے میٹنگ کر لی اپنی پوری برادری دی جڑا عمر وچ ساریاں تو وڈا سی نا او دا نام سی سید ویکھ میں سیداں دے گھر سید دا ذکر لگا کرنا سبحان اللہ کہے سبحان اللہ جڑا علم وچ وڈا سی او دا نام سی عاقب انہاں دوواں نوں سد کے پوچھن لگے ہن کی کریے انہاں نے کہا گل کرو 14 کھچر چاہیے نے 14 بندے چاہیے نے تے سانو اجازت دیو اسی مدینے جائیے جا کے ویکھیو نبی سچا سبحان اللہ تھک گئے 14 کھچراں دے 14 بندے سوار ہو گئے اے ٹر پینی مدینے اللہ نے کیا یا تو حل ملائکتی اخلو مسلح سماواتی و امرو اردی او فرشتے ہو تسبیحاں رکھ دیو مسلے لپیڑ دیو ذرا زمین الویکھو اے 14 سائی میرے یار دا مقابلہ کرن مدینے جلے جنہ دے ہتھاں نوں تکلیف ہو تے گھٹ کے رکھو تے جنہ نوں نہیں ہو تے سبحان اللہ کر لیا جی کیا سبحان اللہ اے 14 ٹر پہ سارے ہی چومر چو جڑا وڈا او دا نام ہے سید جڑا دوجے نمبر علم تے وڈا ہے او دا نام ہے عاقب جڑا باورچی ہے او دا نام ہے کرز کاف وڈا کشش والا اے ہن کھچراں تے کنے بندے ٹرے جاندے نے مدینے قبلہ تھک گیا ٹوپی والے تھک گئے نہیں کیونکہ میں ہن 5 پڑھنے نے اے جدوں چلے نے راج کھچر نوں لگا ٹھڈا قبلہ گل میرے دھیان کرو کھچر نوں لگا ٹھڈا گرز جڑا باورچی سی اے ڈگ پیا اے گل میں آج تک نہیں کیتی جڑی ہن تیرے کو لگا کر جدوں اے ڈگیا اے دے ڈگن دی دیر اینے بد دعا دیتی میرے نبی استغفر اللہ میں بیان نہیں کر سکتا انجو بیو نبی جدی خاص دے اسی تکے کھا کے مدینے جا رہے ہیں یا قدم عاقب جڑا علم دا سردار سی اونے اپنا کھچر روکیا زمین تے اتریا انج تھوکلا کے ماریا تھپڑ منہ تے کہن لگا بغیر تے شرم نہیں آؤندی نبیاں دے نبی نوں گالی دینے سبحان اللہ او منہ بھی انج کردا ہے تے نالے کہندا سردار جی وہ سچا نبی ہے تے پھر لین کی چلے ہیں یار سن سے جی وہ سچا نبی میں 5 بخانے لیں جی سچا نبی ہے تے چلیا کیوں اے تھپڑ کیوں مارے سید جڑا سی نا عمر وچ وڈا او کہندا اورے آ کی گل ہے جی انہوں نے کہا کیوں ماری ہے غریب ہے تاں نے کہا نا انہیں امی نبی نو گالی دیتی ہے انہیں کیا واقعی نبی ہے اکھتے اور کی ہے کتھے پڑھے انہیں کیا مفتاح اور رابچ پڑھے ہے جڑی عیسیٰ علیہ السلام تے وہی آئیے وہ کو کہندہ ہے جے کمیں تے میں کو 2 فکرے اس وہی دے سناما اوڑا سید سے کہہ لگا سنا اے ان پہ پڑھ دے مفتاح اور رابع دی وہی انہیں کیا ساڑھی انجیل چ لکھیا اللہ نے عیسیٰ علیہ السلام نو وہی کی تھی اے عیسیٰ اپنی قوم نو کہہ دے اگر کروڑا من پرفیوم دے ڈرام تے لو دلو اتر اپنے دے پالو پھر بھی میری نظر تے اوے تسی مردار دی بدبو نالو برے ہو اگر چنگے لگنا چاہندے ہو اوے پرفیوماں دی لوڑ نہیں اپنی گردن حسین دے نانے دا بڑا پالو سبحان اللہ او سید حیران نے او کہنے لگا یار کوئی ہور سنا انہیں کیا نبی صدقہ نہیں لے گا ہدیہ لے گا یہ دوجی نشانی تریجی نشانی کنارے تو لگ کے جتھے سورج غروب ہون رہے اوتھوں تک خدا کوثر دا جام چھلکے گا ایک گلاں کردیاں مدینے پہنچ گئے تھے اگے زور دی نماز ہے تے بلال بانگ پیان
سبحان اللہ مینوں نہیں پتا تو ستا ہے بلال پیاندا اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ میرا بہت پرانا شعر ہے جڑے میرے سنن ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری شور مستدا سے سبحان اللہ حضرت بلال دی اذان سنی عیسائی ٹردے ٹردے مدینے آ گئے میرے نبی دی مسجد گل سمجھا رہی نہیں آ رہی اے 14 اندر داخل ہوئے انہاں نے ٹلیاں بجانیاں شروع کیتیاں انہاں نے اندر داخل ہو کے مسجد دے ٹھول تے نقوش تے نعت بجانے شروع کیتے حضرت عمر فاروق کہنے لگے کملی والے اے بدتمیز کی پہ کر دے میرے نبی نے کیا حوصلہ رکھو میرے یار پرانے نے آئے اخلاق دا تاجدار ہے شاہ جی میرا خیال ہے ان میں پسند نہیں پہ کر دے اے اخلاق دا تاجدار ہے کوئی گل نہیں جس لئے بہ گئے میرے نبی نے فرمایا وہی پرونیوں کیویں آئے ہو انہوں نے کہا تسی آندے ہو رب کنے رب نے میرے نبی نے کہا جدو ہے جو ایک میری تقریر دا مشہور جملہ ہے کہ بلال نو لمیاں پایا امیہ بن خلف لتر پہ مار دے 3 دن پورے کٹدا رہنا تے تھک کے جُتی سڑ کہندا 10 ہوئے کنے نے بلال نے انج ویکھ کے کیا تینوں پرسوں بھی کیا سی ہو ایک کے سبحان اللہ تینوں کل بھی کیا سی ہو ایک کے تینوں آج بھی کہنا او ایک کے او کہندا کو واقفیت ہے اگے نہیں ویکھے اگے نہیں جاننا ہے اگے نہیں تینوں یقین کیویں ہو ایک کے مسکرا کے حضرت بلال کہنے لگے مینوں پتہ نہیں حسین دے نانے دسیا ہو ایک کے تے بس ایک کے سبحان اللہ سبحان اللہ کا گاج کے میرے نبی نے فرمایا الہکم الہ واحد آج میں زندگی جو جملہ لگا بولن جدے تے رحمانی میں جدو جانا ہے میرے مگروں ایک فتوہ کڑیا کڑایا میڈ ان فیصل آباد and made in Panama بھائی مولویت یہ جاری ہوئے گا لیکن آج سید پیڑے گج کے قرآن ہاتھ جلے کے وہ فکرہ لگا ہے بولن میرے نبی نے کیا اللہ ایک کے اللہ اچھی بولو اللہ الہکم الہ واحد اللہ اچھی بولے آج اللہ ایک کے قل هو اللہ احد اللہ ایک کے انہاں کیا نہیں تین نے مریم اللہ عیسیٰ اللہ میرے نبی نے کیا کوئی دلیل انہاں نے کیا عیسیٰ دا باپ کوئی نہیں جدا باپ نہ ہوئے وہ اللہ میرے نبی نے مسکرا کے کیا پھر بڑا اللہ تے آدم ہویا جدا پیوں بھی کوئی نہیں تے ماں بھی کوئی سبحان اللہ جاگتے جائیں میرے نبی شاہ جو انہوں فکرہ آگیا جائے نبی دلیلہ دین دینے کہ اللہ ایک کے او آندے نے تین نے رات پہ گئی آپ نے فرمایا پرونے اور سو جو سویرے پھر گل ہوئے گی دوجہ دن چڑھیا پھر نبی آئے نماز پڑھ کے گل شروع ہوگی اللہ ایک کے او آندے نے تین نے پھر زور دی نماز دینے ہم اچھتے بولو اور بادشاہ نے کیا بھی اے ہو جا مولوی لیو جڑا میرے پتر نہ تھوڑے ٹائم وچ عالم بنا دے ایک کہا انہیں کہا جی 14 سال انہیں کہا sit down bring another اور لے ہو انہیں کہا جی 10 سال انہیں کہا آئے چل تریجہ انہیں کہا جی 1 سال انہیں کہا نہیں جلدی ایک جٹ اٹھے انہیں کہا نوا تو آکے منڈا رات نو مینو دے سویرے عالم ہوئے گا انہیں کہا very good right تو صحیح ہے او ہن منڈا ہو دے سپرد کرتا جٹ رات نو منڈن کی دا شہزادیہ کہہ میں نہیں مانتا انہیں کہا میں نہیں مانتا کہندہ سبق رٹ لے دے سون جا میں نے بھی سون دے میں نہیں مانتا انہیں کہا سبق رٹتے ساؤں میں نے بھی ساؤں دے صبح دن چڑھیا انگلی پھڑی بادشاہ دربار چلے آکے سرکار اے عالم بن گیا جی انہیں ایک مولوی لے آندہ پھر درائے دیتے کچھ سوال دو چرکار او مولوی انہوں کہندہ شہزادے فقہ کی روح سے یہ مسئلہ ایسے ہو کہندہ میں نہیں مانتا بادشاہ نے کہا یار میرے منڈے دی کیا ٹور ایڈے وڈے عالم نو کہندہ میں نہیں مانتا دوجا آیا تریجا آیا ایک جٹ وچ اور بیٹھا سی انہیں کہا اے دا تروڑ نسخہ گولی میرے کول بادشاہ نے کہا کیویں انہیں کہا انج کر ایک پاسے تو کھلو جائے دے ایک پاسے دی بے لے آکے کھڑی کر دے وچ کھڑا کر اینو اے دا مقابلہ میں کرنا انہیں کہا کر انہیں کہا شہزادے یہ تیرا ابا ہے انہیں کہا نہیں مانتا یہ تیری بیبے ہے میں نہیں انہیں کہنے پڑھی ہے یہ میں نہیں مانتا
یہ تیری مرضی میں تینوں قرآن چو منانا ہے جو تو کہہ کے ٹور دیا 5 تن کو نہیں مانتا یہ تیری مرضی میرے نبی نے فرمایا اللہ ایک کے وہ کی کہنے لگے جدو 3 دن گزر گئے قبلہ خدا دے واسطے میں وہ جملہ بولنے ہوں میرا توجہ کرے آج سٹیج آلے علماء مشاہد میرے نبی نے کیا ایک کے قرآن دیا آیتاں پڑھیاں 1 دن لنگیا دوجے دن پڑھیاں لنگیا تریجا دن لنگیا شام نو جدو چوتھا دن چڑھے اللہ نے فرمایا جبریل میرا یار تھک گئے ایتاں پڑھ کے جا قرآن لے جا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ سبحان اللہ سونیا ہن پچایا جے فکرہ رحمانی تو میرا بچہ ہے دا تو دینی نا تو جی میں ڈر پہ لگتا ہے اے اللہ نے کیا انہیں ایس قرآن نو ٹھپ دے تے اے نانو کہے تم اپنے بیٹے لے آؤ ہم اپنے لے آتے ہیں تم اپنی عورتیں لاؤ ہم اپنی لاتے ہیں تم آپ آؤ ہم آپ آتے ہیں آؤ مبالغہ کرتے ہیں آؤ مبالغہ کی ہوندہ ہے دوویں پارٹیاں آمنے سامنے کھلو جاندیاں نے چولیاں اڈ کے یا اللہ جڑا جھوٹ ہے انہوں گرک کر دے یہی مبالغہ ہن ایک پاسے نبی نے بد دعا کرنی ہے آئے آئے جاگی اے سورت آل عمرانی آل عمرانی جناب وہ حافظ ہے توڑے تسی جناب آل عمرانی اس طرح فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ جاؤ ایسا جو تسی اپنے پتر لے آؤ میں اپنے لے ہونا نبی دا تو بیٹا ہی کوئی نہیں سی تسی اپنی اولاد لے آؤ میں اپنی لے ہونا اوہ اپنی عورتاں لے آؤ میں اپنی لے ہونا سائی پوچھن لگے آقب نے ان کی پروگرام ہے انہیں کیا مقابلہ کرانگے چلو پہاڑی تے چل کے جڑی جگہ ڈیسائیڈ ہوئی وہ میرے نبی دے روزے تو 2 کلومیٹر دور ہے کنی یعنی 1.5 میل دور سی فرمایا پہاڑی تے سائی کہنے لگا بہ جو تے تسی ویندے رہیا جے مدینے الپی نبی نال کنوں لیاوندا ہے جے رسول دے نال ہویا لشکر تے پھر اسی مقابلہ کرانگے تے جے تھوڑے جی ہوئے تے میری نظر کمزور ہے مینوں ویکھ کے دسیا جے محمد دے نال کون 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 سبحان اللہ صلی اللہ علیہ وسلم رات پہ گئی صحابہ اکرام انتظار پہ کر دے نے صبح مقابلہ ویکھیے نبی کنو کنو نال قرآن آتے تو میں نو کسے تفسیر چے دا توڑ بخا دے میں بابی ہونا ہاں بابیاں دی لیا کسے جدو صبح دن چڑھے مولوی کیوں نہیں سٹیجاں دے پڑھ دے میں تینوں دی وجہ دسنا صبح دن چڑھے بلال نے اذان کہی کائنات دا مالک آیا مسجد پیچھے سی امام دے آئے وہ کیسا ہے سما ہوگا وہ کیسی گڑھی امام الانبیاء نے جماعت کرائی میرے نبی نے جدو جماعت کرائی جماعت کرا کے صحابہ پہ سوچ دے رہے نبی لشکر نال لے کے جائے گا سارے کے سنے سرکار دو عالم اٹھے فرمائے اجلسو بیٹھے رہے آجے سارے صحابہ بہ گئے میرے نبی نے نالین پہنی آب علی چلیے اکھے کتھے فاطمہ دے گھر سبحان اللہ میرا وہ فکرہ لگ گئی آن کہ جنہوں اللہ نے حسین دے پیار دا دودھ پیا بیٹھا نہ رہا جے جدو میں بولے آجے فتوے دی میں نے پرواہ نہیں لیکن میں فکرہ لگا بولنا امام الانبیاء گئے اندر امتی پر سوچ دے ویکھئے کنو کنو باج مار کے نبی نالے جان دے نبی نکلے نہیں گلدستہ نبوت تو بار فاطمہ دے مکان تو بار ایتھے چکیا حسین ہائے ہوئے ایتھے چکیا اچھی بولو ذرا انگلی نہ لایا حسن پیچھے آ فاطمہ ادو پیچھے آلی
تو مینوں کسے تفسیر وچ چھیواں بندہ وکھا دے میرے نطفے شک جے میں وہابی نہ ہواں دے ہیں جو 5 مولوی تاں مبالہ نہیں پڑھ دے بھی 5 تن وکھانے پیندے سن غور دے نال ایتھے چکیا حسین ہائے ہوئے تے چک کے کنی دور لے جانا ہے 2 میل ہائے ہائے جو سنی کنے میل میں علمی نکتے لگا انہیں تھے پڑھنے کنے میل یا رسول اللہ تھک جاؤ گے فرمایا بدتمیز چپ تینو تمیز نہیں ہے گی اے آ توحید دا گواہ تے گواہ نو چکنا دے پہندہ ہائے گواہ نو چکنا پہندہ دا گواہ ہوئے او دی قدر بڑی کری دی رات نو چودری دی کار جا کے پہندے نے امام دی نہ سویرے ایتھے چکیا حسین میں انہوں فکرہ لگا بولن تے میرے مالکا میرا ساتھ نہیں اے ایدر حسن انگلی نال پچھے کائنات تے پردیاں دی وارث فاطمہ تے ادو پچھے علی کنے ہو گئے اس لیے نے جدا 5 تن نال ہاتھ کھڑے کر کے بڑھو جدا 5 تن نال پیار نہیں او دے کلمے ذرا سارے پڑھو جدا 5 تن نال او دے کلمے تے صحیح گل اعتبار ہے ادھا ہی ہے میں 6ویں جی پڑھتا سے میرے ابا جی میرے کو ایک شعر سن دے ہوندے سی تے اج 50 سال ہو گیا میں نے اجے بھی یاد ہے تے جے کہو تے میں پڑھ دیاں 50 سال نکا جاندا سا مینوں آندے سنا ہوئے تے میں پڑھدا ہوندا 5 تن افضل انور اطہر 5 تن افضل انور اطہر ایمان تے قبضہ کر گئے او جگ بےخدر گیا محشر وچ میدان تے قبضہ کر سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میں وہ جملہ لگا جے بولن جنہ دی ماں نے دودھ پیانا آل دے پیار دا او تے چھال مار کے اٹھے جے تے جنہ نے کہنا چونکہ چنانچہ کیونکہ گویا کہ وہ بیٹھے رہے میں پیانا 3 دن نبی قرآن دیا آیا تا پڑھدا رہے سائی مننے نہیں انہوں نے کیا 3 نے قرآن پڑھدا رہے قرآن پڑھدا رہے آئے ناتک قرآن سامت قرآن پڑھدا رہے لیکن سائی مننے نہیں 3 دن اللہ نے کیا تو بلا اپنے اے بلانا اپنے نبی حسن حسین علی تے فاطمہ نہ لے کے ٹر پہ میں لگاؤں جملہ بولن اوہ جتھے قرآن دیا آیتا چوپ کر جان جڑے اوتھے کامان انہوں 5 تن نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ پیر سید محمد علی نجم شاہ صاحب شاہ جی جملہ رحمانی صاحب تُسی میں نے پروٹیکشن دینی جے کو فتوی لگے جتھے قرآن دیا ایتا کام نہ آن جیڑے اوتھے توحید منان لی کام آن ان کو 5 تن کہتے ہیں ذرا کوئی سوال لگا گا جے اچھی بول ہے جتھے قرآن چپ کر جائے جیڑے اوتھے بولن اوکے حضور باس کرنا نہیں سبحان اللہ کی مطلب باس کرنا لو جی شاعری آنے باس کر دینے وما علیہ نہیں للہ آسان غور دینا قسم رب دیا جے تے میں آل شروع ہی نہیں کی تھی اس رب نے اس کھوپڑی چ اینی کو آل پائی ہے جنی مولوی زیادہ مخالفت کر دینے انہی زیادہ میں پیانا امام الانبیاء نے ایتھے چکیا حسین ہائے ہائے سبحان اللہ کہا یا رسول اللہ تھک جاؤ گے ایک کملی والے آقا اے ابو بکر صدیق نو چکواؤ چاہو تو اٹھے کنے غلام فاروق اعظم نو چکواؤ فرمایا نانا اوی آج توحید دی گواہی دینی تے اے سارے تو آخری گواہ
शहीद दा गवाह वो हुंदा है जिहड़ा मौके दा होए हाय हाय गवाह वो हुंदा है जिहड़ा मैं राह जाऊंगा समझ अगे ना एक कोई अजीज खलोते पूरे वाले वो क्यों खलोते उन्हें कहा जनाब इतने गवाही देनी है केस है मैं भी गड्डी तो उतरिया नाल बह गया मुझे स्टेट पूछने लगा आप किस लिए है मौलवी साहब मैं कहा जी गवाही दे ए आप मौके के गवाह हैं जिस वक्त ये वाकया हुआ कहाँ थे आप मैं कहा जी व्याड़ी वो कहने लगा कंटेम्प्ट ऑफ कोर्ट लगा के इसको अंदर करो जब तू मौके ते है सी नहीं इन्हां पंजा पेड़े चा के दसना पियो एक के इन्हां पता है ना पियो एक के आए मैं दसा कुन्ना अशबान मिन नूरिन तातार शिल्ला नुसब्बिहु व नुकद्दिरु सब्बाना फसब्बातिल मलाइका बेतस्बीहना लौला नहनु मारिफल्ला व लौला नहनु माउबदल्ला मेरे नबी ने कहा जदों कायनात विच कुछ नहीं सी अल्लाह दी अर्श दे साए थल्ले असी पंज ओए असी पंज अल्लाह अल्लाह करदे सां साडे कोलों सुन के फरिश्तियां नू अल्लाह अल्लाह करन दी जा जाए सुभान अल्लाह सुभान अल्लाह तो क्या है सब्बाना फसब्बातिल मलाइका बेतस्बीहना असी तस्बीह कही सुभान अल्लाह दी साडे कोलों सुन के ते फरिश्तियां नू अल्लाह अल्लाह करन दी जा जाई हुन अगला जुमला सुनी ये जुमला ये रसूल ही कह सकते हैं मेरे नबी ने क्या लौला नहनु माउबदल्ला व लौला नहनु माउबदल्ला ओ मेरे गुलामों अगर हम ना होते अल्लाह की पहचान ना होती अगर हम ना होते उसकी इबादत ना होती सुभान अल्लाह बोलो सुभान अल्लाह अगर असी ना होंदे ते ओदी पहचान असी ना होंदे ते ओदी इबादत ये कौन ने जेड़े ना होंदे ते इबादत ना होंदी इन्हां नूं पंज तन आंदे मेरे नबी ने हुसैन नूं चुकिया इत्थे मैं भुलिया नहीं जदों वारिस कुरान पढ़दे ने ते पहाड़ गल ज़हन च रखी वारिस पढ़दे ने ते पहाड़ टुरदे ने इधर गल गौर नाल सुननी तवज्जो मेरे नाल इत्थे हुसैन ने उंगली नाल हसन ने मेरा जुमला सैयदा समझी पीछे फातिमा उदू मगर अली थे पहला कदम लांदा है मेरा नबी मेरे नबी दे कदम दे उत्ते बतूल दा कदम हाय बतूल दे कदम उत्ते अली दा कदम थल्ले नबी दा कदम दरम्यान विच बतूल दा कदम उत्ते अली दा कदम आसमान वाले वेंदे ने ते अली दा पैर नजर आउंदा है जमीन वाले वेंदे ने मुहम्मद दा पैर नजर आउंदा है ओ जिदे पैर दा भी पर्दा होवे ओनू फातिमा दे सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह थागा जिदे पैर दा भी अज मैं तेन एक गल दसा निकी जी और अज बहुत बड़ा राज सुने एक दिन सूरज यकदम ना चलदा चलदा अंधेरा हो गया ते पर्दे च चला गया अज मैं तेन वो राज लगा दसन जिंदगी च पहली बारी भी सूरज ग्रहण नहीं लगा ते यकदम पर्दे च क्यों चला गया 19,000 फरिश्ता सूरज नू खिंच के लांदे चढ़ते जाता है ते चढ़ते लांदे ले जाता किन्ना 19,000 एक रवायत 70,000 फरिश्ता खिंचदा है जरा मेरे अल ध्यान करी कुदरत रब दी कायनात दी पर्दियां दी मालिक जेड़ी है ये बैठी है सेन विच चादर दा पर्दा हिलिया एक वाल नंगा हो गया फरिश्तियां हया तो जन्नत दे सूरज दे डोरे छड़ दिते अखां ते हाथ रख ले सूरज डुब गया अब बोलो सुभान अल्लाह को सुभान अल्लाह जिसका फरिश्ते हया करें वो फातिमा है जिसका फरिश्ते हया करें और जेड़ी गल मैं होन लगा कहन कोई एक दो जानते होंगे बाकियां नूं नहीं पता कब्ज़ कौन करदा रूह मलकल मौत उच्ची बोलो कुरान मेरे हाथे च किसी मौलवी नूं लिया के पुछ सिर ते रख के बताओ हुसैन की अम्मी की रूह किसने कब्ज़ की मैं रूहुल बयान चो लगा पढ़न कि अल्लाह ने मलकल मौत नूं क्या जा ते अंज करके खलो गया कहंदा मैं ते बतूल
ہائے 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 میں تے بطول روح البیان اسماعیل حقی دی وچ قبض اللہ روحا اللہ نے ید قدرت اگے کر کے روح آپ قبض کی تھی تو اینا دی مثل ہے امام الانبیاء نے حسین نو چکے آئی تھے حسن آئی تھے ایک قافلہ چلے او بیٹھے نے 70 پہاڑی دے گل بول گئی میرے یاد ہے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پہلے پہنچ کے 2 میل انہاں نے چادر لا کے وہ تھان صاف کی تھی جتھے پنجا نے میرے نال دنیا پیاری اس لیے کر دی کہ میں 5 پڑھ دا کی کیتا انہوں تھانوں جڑے پنجا دے منن نال ہاتھ کھڑے کرے جی میں قرآن چو 5 وکھائے نے تو من نہ من تیری مرضی سجن بنا در 5 تن کوئی در تے وکھا تو من نہ من تیری مرضی سجن بنا در 5 تن کوئی در تے وکھا اینا تو بغیر داری کوئی نہیں ہوئے اینا تو بغیر دار ہے تھکی نہ کدی نات خان دے آج میں 6 گھنٹے پڑھن دا موڑ لے کے بیٹھا سی نہیں لیکن سن غور دے نال جا امام الانبیاء دی چلکی پئی تے آقب سے نہ بیٹھا بڑھا او دی ہوج مار کے نال دا کہندہ آدھے پہنی انہیں کہا کون انہیں کہا جنہاں دا انتظار ہے جنہاں آپ مقابلہ کرنا ہے وہ آنج کر کے کہندہ ہے مینو تے دس دے نہیں غور نہ لبیک کے دسو کنے کونے انہیں کہا تھوڑے نہیں وہ آقب پوچھتا ہے کون رسول دے نال انہیں کہا ایک نوجوان نال ایک خاتون تے 2 بچے نے ہائے ہائے مینو قسم اس قرآن دی آقب دوتے کمبنی شروع ہو گئی جی میں ملیریا دا تاپ چڑھ دا کدی اٹھ دا کدی پہن دا انج ویک کے کہیں دا سائیو 5 تن آ رہے جے جدوں اے 5 تن دا لشکر نیڑے آیا انہیں 2 جسوس بھیجے پچا ذرا قریب ہو کے سن پیے کی کر دے نے تے مینوں آ کے رپورٹ دیں امام الانبیاء بہ گئے زمین تے پھر میں منظر دسا یار سجے پڑھتے بہ گئے حسن تو سبحان اللہ نہیں گئی لے مینوں تو بہ کے وکھا پھر اکو جے تے نہیں نا یار میں نکا جا جملہ لگا بولن فخر نال نہیں اے تواڈے تے صدقہ حلال ہے ساڈے تے صدقہ جب تسی سید ورگے نہیں تے علی ورگے کیویں ہوئے کمال ہوگی تواڈے علی تسی صدقے والے ہو او ہدیے والے ایک ہو جائے یار میں گل لگا کرنا ٹائم ہے جو سید بادشاہ ناراض نہیں ہونا میں تھوڑی جی ٹی سی انہاں دی کر لی اجازت سے تواڈی میں ٹی سی کر لا کوئی نہیں گل ناراض نہیں ہونا میں امتیاں دی شان لگا رحمانی دی پڑھنا اچھے دے بولو جدوں نبی کریم گئے نے معراج تے کتھے اللہ دے نال انج بیٹھے اللہ نے کیا سونے مانگ میرے نبی نے کیا حبلی امتی اس تخلیے وچ رب نے تینوں یاد کیتا اولاد نو نہیں نبی نے کیا امتی تیری شان ہے اللہ دے تخلیے وچ نبی نے تینوں یاد کیتا ہے حبلی امتی میری امت بخش اولاد نو نہیں اولاد نو اوتھے نبی نو تو یاد آئیں اولاد نہیں ہن میرا فکرہ یا اللہ یہ پہچان صحیح سے خطیب نقطہ دانا میں یا اللہ پہچا لینا ہاتھاں جو رکھے آجے اوتھے تو یاد آئیں شاجن راج نہ آیا لے تو یاد آئیں امتی اسی نہیں پر قربان جاوا سونا ہے جنہ بخشیا جانا ہے او ہور نے جنہ دے صدقے نال بخشیا جانا ہے او ہور نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان خاندان نبوت اولاد نبی اولاد علی اے امتی آنے جنہاں نو شفاعت دی لوڑ ہے سید آنے جنہاں دے صدقے بخشیا جانے سبحان اللہ بولو سبحان اللہ تیری بخشش بطول دے بچیاں دا صدقہ ہی تیری بخشش زہرا دی نالین دا صدقہ ہی تیری بخشش بطول دی چادر دا صدقہ ہی
بولو. اور میں جملہ اکثر بولدا ہوں نا, جیڑی چادر علماء جواب دے جو چپ رہا جی, جیڑی چادر حسین دی امی اتے لیندی سی او دی قیمت کی ہے؟ میں مولویاں دے منہ ویکھاں یہ اٹھ گئے. ہاں جی کوئی دسے گا مینوں کی قیمت ہے دی؟ نہیں. جیڑی چادر بطول دے سر تے آ او اینی قیمتی او دی قیمت دا اندازہ نہیں, او دی قیمت دا اندازہ جدی چادر دی قیمت دا اندازہ نہیں اس کو بطول کہتے ہیں. اور اس چادر کے ساتھ جس کی پیشانی پہ آیا ہوا مڑکا صاف کرتی ہے اس کو علی کہتے ہیں. میں نو پتہ لگا بھی پیران اس سال قوالی نہیں کی تھی تے میں قوالی بھی میں نو آؤں دیئے میں جے کرنی ہے آ گل کر کے میں ایک چشتیاں دی گل کرنی ہے دے گیا. سن جا امام الانبیاء بیگ سجے پڑھتے حسن کھبے تے حسین پیچھے بطول ادو پیچھے علی. کڈے سونے لگ دے آنے. ایک میں شیر پڑھتا سی تو کول مائک کوئی نہیں ہونا, مائک ہوندہ تو بڑا مزہ ہوندہ. محشر کو آنے تو دیجئے جناب خبر لگ جائے گی. ذرا سارے مل کے کہو محشر کو آنے جناب خبر لگ جائے گی. ہاں ہاں خبر لگ. سارے مل کے بڑھو محشر. ذرا حشر نو آلیں دے مولوی. محشر کو آنے تو دیجئے جناب خبر لگ جائے. ہاں ہاں شاہ جی خبر لگ جائے گی. جنت کی خواہشوں میں پھرتا ہے تو دیوانہ, گستاخ مصطفیٰ کا ذرا گستاخ مرتضیٰ کا ذرا سوچ کر بتانا. اگلا مصرع سنی. نواسے ہیں جنت میں, نواسے ہیں جنت میں کس کے نواب خبر لگ جائے. نواسے ہیں جنت میں کس کے نواب خبر لگ جائے گی. محشر کو آنے تو دیجئے جناب خبر لگ جائے. سارے بڑھو خبر لگ. پھر بولو خبر لگ جائے گی. سجے پڑھتے حسن کھبے تے حسین پیچھے بدولے ادو پیچھے علی. منظر بیکھی دو میں شہزادے چھال مار کے اٹھے. نانے اگے آ کے کہنے لگے نانا ہم پہلے بھی بار آتے ہیں آج بھی بار آئے. بابا پہلے بھی بار جاتے ہیں آج بھی گئے. آپ پہلے بھی بار جاتے ہیں آج بھی آئے. ہمیں بتایا جائے ہماری ماں باہر کیوں آئی. دو جسوس سن دینے پہ, جسوس جڑے پہ جیسے آقب نے او سن دینے پہ میرے نبی نے فرمایا پتر او میں ہاتھ اٹھا کے دعا منگا گا میری جوڑی آمین کیا. جاگیا جاگی ہن سیدہ فکرہ لگاؤں جتوں میں شروع کی تھی سی تقریر بولن. نبی نے کیا میں بدعا منگا گا تسی آمین. اے جسوس دوڑے انہاں نے جا کے آقب نو دسیا. نبی پیان دائی میں دعا منگا گا تسی آمین کہنی. آقب کھلوتا ہاتھ جو کے کہن لگا کائنات نبی روک جائی. سائی کہن لگے کیوں ایک کہندہ ہے جملہ اگر کتابہ نہ نکلے ہوئے میرے باپ تے شک نطفے تے شک جے تو نہ منے تے تیرے تے شک. اللہ کون کہن لگا سائی کہن لگا اوے ہاتھ سن دیو تھلے اوے مان جاؤ میں او چہرے پہ بینا اینا انگلی چکی پاڑ ٹور پہن گے. اللہ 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 سبحان اللہ سبحان اللہ. بہت پڑھ لیا. اگر اجازت دیو تے 5 منٹ چشتیہ خاندان پڑھ لئے. سبحان اللہ دیکھو.
اینا کو ولیاں دا پڑھ لئیے. ہاں بولو تو صحیح. اینا کو زیادہ نہیں خیری سکا پڑھ لئیے. بولو صحیح. میں شروع لگا کرنا اپنے ویڑے تو جانا ہے پاک پتن. جڑے پاک پتن مننا سے رات کھڑے کرے. واہ قسم رب دی شیخی نہیں. اے چشتیہ خاندانو جنہ میں پڑھیا کسے مولوی نہیں پڑھیا. کلیر دا چان میں پڑھیا. نظام الدین اولیاء 2.5 گھنٹے میں پڑھیا. قطب الدین بختیار کاکی میں پڑھیا. اے خواجہ جی دے لڈو میں پڑھے. لیکن جڑی میں گل لگا پڑھن ملتان دا شہر کیڑا شہر ہے؟ میں 2-4 گلاں کر لیں. حضور قرآن پاک بھیج دے. ملتان دا شہر تھلے نہیں رکھنا جی تھلے نہیں رکھنا. دے دے قرآن پاک پیچھے بھیج دے. اجازت ہے 2 منٹ. ملتان دا شہر غوث ملتانی بہاؤالدین زکریا ملتانی. ایک غوث نے زمانے دے غوث نے. زور دا وقت ہے جڑا انہاں دا پوترا ہے وہ قطب العالم ہے شاہ رکن الدین عالم نوری زوری قصوری. تے اے آپ کی نے غوث کائنات دے غوث نے کون؟ بہاؤالدین زکریا ملتانی. زور دی نماز دا وقت ہویا. اللہ اکبر اللہ اکبر. اے گل کر کے میں نعت خانہ واسطے سٹیج خالی کر رہے ہیں. آئندہ شاہ جی نو کہاں گا بھی مینو سدیا کر تے ایک نعت خان تاکہ میں راج کے پڑھا ہی ہو جا سٹیج میں نو کدی کدی لب دے نے. وگرنہ مولوی سجے کھپے ہوندے نے تے ڈردے ہی رہنا. لہذا کدی جدوں مینوں دوبارہ سدو تے نعت خان ایک ہوے مینوں پتہ وے میرے مگر بد دعا دین والا کوئی نہیں. سن غوث بہاؤالدین زکریا ملتان دی وجہ تو زکریا یونیورسٹی اے بیٹھے ہوئے نے. زور دی نماز دی اذان ہوئی. اللہ اکبر اللہ اکبر. ایک نوجوان لڑکی ہے انہیں لوٹا پانی دا پریا. پیران دے مرید ہوندے نے. پیران دے مرید ہائے ہوئے میں ایک وعدہ کیتا سی لیکن وہ بھی پورا نہیں کر سکیا. پیر دا بکرا کیا سی لیکن پھر سی انشاءاللہ اے منڈی وار بٹن پورے تلائلے رہتے دیاں گا کیونکہ اتھے شان اہل بیت نہیں ہوتے. سارا مقام یہی ہوئے گا. لیکن میں پیا بیان کرنا اے لڑکی وضو واسطے لوٹا پانی دا بھر کے آ گئی. اگے بہاؤالدین زکریا ملتانی بیٹھے. مرشد وضو کرو. اگلے پیر نمازاں پڑھ دے سن. ہون آندے نے ارے یاری لا کے دگا نہ کری تور پھڑے مو تیری پیری دا. نہ نیتی نہ قضا کیتی بغیرت دا پترا جدی وجہ تو پیری ہے. اوس علی نے تے ایک قضا نہیں کیتی. جدے دروازے تو پیری مل دی اس حسین نے چھڑی نہیں. بجوا تو کتھوں دا پیر ہے. سن رہے ہو تھک گئے. حضرت غوث زکریا ملتانی بیٹھے ہوئے نے. لڑکی آ گئی لوٹا لے کے کہیں دی مرشد وضو کرو. مرشد بس آخری گل میں گیا. مرشد اچھی بولو مرشد وضو کرو. آپ نے بسم اللہ کر کے ہاتھ تو ایک کڑی پانی بھی باندھی ہے. زمانے دا غوث اے آنج ویکھیا نا تے او دے متھے تے لکھیا دوزخی. تے پیر لاج پال اندر پیر ذرا درود پڑھ میں گل بنا کے سنا. سکھانے بڑا ہوتا بڑا بڑا مینوں جی مینوں تھوڑی جی گل کر لیندے ہو میں انشاءاللہ بہت کچھ کہہ کے جاواں گا. میں تھکتے نہیں میں. اے لڑکی پانی لے کے کھڑی. مرشد وضو کرو. ہاتھ دھوتے نے. اے انج نظر چکی نا تے او دے متھے تے کی لکھیا ہے تے فقیر ہوندا جڑا لج پال ہوئے. فقیر ہوندا جڑا لج پال ہوئے. فوری طور تے لوٹا لے کے رکھیا جا تے اتاں ویکھ کے کہندے نے تو کائنات دا خالق ہے تے کل قیامت والے دن اے میری مریدنی ہے. جدو ولیاں دے میں چومڑ چ کھڑا ہوں گا تے اینو فرشتے لتر مار کے لے جان گے. لا 10 والا میری کی نہیں ہے تے یا اللہ جان دے اے دے متھے تے جتھے دوزخی لکھی آئی اوتھے جنتی لکھ دے. اے دا مطلب ہے ولی مدد کر دے. اس مدد دے سوال تے منڈی وار بٹن میں پڑھنا ہے. ایتھے تے اہل بیت میں پڑھ دے. اے اینو کٹ دے تے اس جگہ تے کی لکھ
جنتی ہے. اللہ نے فرمایا چپ اجے وقت آیا ٹھیک ہے جی میں تیری مرضی وضو کر لیا کڑی ٹر گئی. دوجا دن آیا اور لڑکی پھر لوٹا لے کے آ گئی. انہیں کیا مرشد میں پانی لے آئی ہیں وضو کرو. انج ویکھ کے میرے غوث کہن لگے تینوں کل بھی کیا سی. یہ دا مطلب ہے ڈائریکٹ ڈائرنگ تے ٹیلی فون تے رابطہ ہو جاندہ ولیاں. اللہ نے فرمایا اجے وقت نہیں آیا. تریجا دن آ گیا کڑی پھر لوٹا لے کے آئی. اے پروردگار تینوں پرسوں بھی کیا سی یہ دے متھے دا نشان مٹا دے. کل بھی کیا سی میں اج بھی کہنا اللہ نے کیا اجے وقت نہیں آیا. اجے گفتگو بھی ہوتی ہے اتوں کتبان دا کتب شاہ رکن الدین عالم نوری ادوری اے آ گئے آ کے دادے دی گود وچ بہ گئے 10 سال دی عمر. اے دادا ایک پراؤنا آ گیا جھوٹا دے جھوٹ پراؤنے دے خانہ دے خان پراؤنے تے وڈیاں دے گھر وڈے لوگ ہی ہوندے نے. کڑی کول کھلوتی لوٹا لے کے تے غوث بیٹھے تے چوری جو بیٹھا کتب. دادا ایک پراؤنا آ گیا آپ نے فرمایا بچیا کون اکھے سبز چولا پایا ہے ہاتھ وچ کھونڈا ہے اور ٹبے دی گیڑ نال بیٹھے. میں پوچھیا بابیو کون کہندا ہے آیا پاک پتن تو آنا فرید. حق فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید. رحمانی صاحب منڈی مار بٹن آیا جے میرے خطاب نو سن بڑے نعرے لواواں گا تھے چونکہ موضوع ہی ہے لیکن سن غور دے نال اکھے بابا ہے اور ٹبے دی گیڑ نال بیٹھے ہرا بانے ہاتھ جا سے کہندا نا فرید آیا پاک پتن تو. بولے سبحان اللہ. لے بھی چشتیاں دی محفل ہے قوال بن کے ایک شعر لگا پڑھن بابے دی شان ہے. میرے پاک پتن دے اے بابا نو ہر دور سلام کردا ہے. ہاتھ کھڑے کر کے بڑھو میرے پاک پتن دے بابا نو میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام کردا ہے. جڑے منن والے او سارے بڑھو میرے پاک پتن دے اوے بابا نو ہر دور سلام کردا ہے. ایتھے خسرو نظام ہائے جیا مرشد ایتھے خسرو نظام جیا مرشد پن نوکر پانی پردہ. چوپی کر گئے میرے ہاتھ کھڑے کر میرے پاک پتن دے بابا نو ہر دور سلام کردا ہر دور سلام اے کردا اے ایتھے خسرو نظام جیا مرشد پن نوکر پانی کردا ہے. انہیں کیا سبل جوڑا ہے ہاتھے جا سے ٹبے دی گیڑ دے نال بیٹھا آندہ ہے نام فرید آیا پاک. آیا کاش میں یہی پڑھنا ہوں دے میں نو اہلِ بیت نام دے آج میں فرید ہی پڑھنا قسم رب دی میں 2 گھنٹے فرید ہی پڑھنا. چل چلیے پاک اے پتنی چشتی خواجہ دے خاص وطنی. سن غور دے نال اے سبز چولے آندہ نا فرید آیا پاک پتن تو. ساڑھے بھی رواج ہے اگر ایک کیس ڈاکٹر کولوں بڑا ہو جانا تو انگریزی کہندہ ہے ریفرڈ ٹو میو ہاسپٹل لاہور ریفر ٹو گنگا دیوی رام ریفر ٹو او کی نا دا یار عمران خان دے اسپتال دا کینسر اسپتال شوکت خانم او آندہ او تھے لے جو اے ہونے غوث چڑھا نا زمانے دا
ذکریہ ملتانی او دے ذہن چ آیا کہ اس کڑی دا متھا میرے کولوں دھوتا نہیں گیا تے فرید آ گیا میرے پاک پتن دے ہاتھ کھڑے کرو میرے پاک پتن دے بابا نو ہر دور ہر دور سلام ہر دور سلام ایتھے خسرو نظام جیا مرشد بن نوکر پانی میرا غوث وجہ دے چاہ گیا اس کڑی نو فرمایا لوٹا پکڑ انہیں کہا بابا جی کی کرا فرمایا او بابا آ سبز بانے والا چالو دا وضو کرو قسم رب دیو کڑی آج میرے سامنے میں پیر چوما جڑی انہیں گل کی تھی جڑی انہیں گل کی تھی آئے ہائے دل کردہ سونے نہ لکھی جاؤ دا وضو کرا ہاتھ جوڑ کے کہن لگی نوکر تیریاں بوا غیرہ دا پیا بڑھانا اے مرشد دے دروازے اتے موقم لائے چوکاں بورو رہے نوکر تیریاں تے بوا جوش جا کے فرمان لگے الامر فوق الادب میں حکم دینا جا انہیں لوٹا چک لیا نخرے نال ٹر پئی میں نوکر غوث دیاں اے سب چولے والا کون ہے اور میری تھکی کون میری ستی کون سونگا اے لے کے ٹر پئی ادھر فرید بیٹھے نے عالم جلال قریب آ کے اڈی ماری زمین تے وے بابا وضو کر آج کل دا پیر ہوندہ گور نال ویندا تاں نیویں تے سوچن ڈے بھی غوث کول بندیاں دی کمی ہے کڑی کیوں گلی سو چوپی کر کے میرے تو بعد مولوی سمجھانا کیوں ہے یہ دیکھو کڑیاں دی کمی سی کیوں گلی سو اے میرے غوث نے آنج ویکھے تے متھے تے دوز کی پڑھ کے نا کہنے لگے ہون سمجھ آگئے میرے فرید نے بازو چونگے فرید نے بازو اینج چونگے بازو کنجن تو بعد میرے فرید نے فرمایا بسم اللہ پا پانی لڑکی لگی پانی پان فرید نے اج ویکھ کے کیا میں آج چشتی اے سور وردی نے میں آج پرونا سور وردیاں داواں اگر اے دے متھے دا خط بدلے نا آج چشتیاں دی لاج رہی دی نہیں اللہ محمد چار یار حاجی خواجہ کتب میں نظام الدین دی جتی پڑھی ہے جنہوں نے سنیا انہوں نے پتا ہے سن غور دے نال پورا کروا ہتھاں تے ڈل گئے لڑکی آج کل دے مولویاں ورگی سے انہیں سوچیا بھی بابا میرے حسن تے عاشق ہو گیا ہوتا میرے والی ویکھی جاتا لڑکی دوڑی واپس آکے کہی دی وے مرشد میں کیا سی مینو نہ کل اے بابا مینو ویکھی جاندا ہے اگے زمانے دا غوث فرمایا بچڑا جلدی کر تو جا کروا لے ایک کروا چھڑ دے تے بولو تو سیو میری چپ قوم دوجا کروا لے کے ڈر پئی پھر ہتھاں تے پایا پروردگار یمحو اللہ ما یشاء و یثبت وعنده الکتاب اوے تقدیراں بدلن والی آج فرید دی رہندی نہیں بولو سبحان اللہ کاش میں فرید تھی پڑھنا میری آج رہندی نہیں دوجا کروا بھی موقع لڑکی دوڑ کے آئی واپس
बाबा जी दरोई जे वो तो वुजू नहीं करता, मैनू ही बेंदा फरमाया बिया घिन वंज त्रीजा ले जा। तेनू बिये की समझ नहीं आई होनी, बिया घिन वंज की मतलब दूजा ले जा। ए त्रीजा करवा लेके चली, मेरे फरीद ने क्या पा पानी, जदों इन्हें पानी पाया है अद्धा करवा डुल गया हथां ते। बाबा जी ने लोटा फड़ लिया, फरमाया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। फरमाया जा बचड़ा टुर जा, मैं आपे ही वुजू कर ला। एक कुड़ी आई है वापस, अगे पई है नजर गौस दी, बेंदा के पड़दा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। मुस्कुरा के कहने लगी मुर्शद तुम ही अलहमद पढ़ने, सबल चोले वाला बाबा भी अलहमद पढ़ दे, कुछ मैनू समझाओ। फरमाया बचड़ा तेरी समझ च नहीं आना, ओ जदों गई सै दोज़खी सै फरीद दी नजर नाल जड़ती बन गई। अल्लाह मोहम्मद चार यार हाजी खाजा कुतुब फरीद, हक फरीद या फरीद, हक फरीद या हक फरीद या फरीद, हक फरीद। रहमानी साहब किबला एदा मतलब है भी वली मुश्किल कुशा होंदा है। बोलो सर जे थके नहीं ते मैं सिर्फ 2 आयतां पढ़ ला फिर इस कुड़ी ताकि तेरी तसल्ली हो जाए। हालां मैनू 14 याद ने मुश्किल कुशाई दे, या सूरत मोहम्मद ही पढ़िए जेड़ा सारा तो बड़ा मुश्किल कुशा। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम व युसब्बित अक़दामकुम। अल्लाह आंदा है तुसी मेरी मदद करो, मैं बहस नहीं करनी, मैं तुहाडी करदा ते फिर मैं तुहाडे पैर जमा के रखांगा। साबित कदम कौन रखदा है? अल्लाह। कौन रखदा है? मैं नहीं समझ, उची बोलो। साबित कदम कौन रखदा है? अजे भी नहीं मजा आया। एदी अल्लाह ही रखदा ना, पक्के रहा जी। कौन साबित कदम पैर जमांदा कौन है जंग च? अल्लाह। बोलो अल्लाह पर मैं सहदा की करा। इज़ यूई रब्बुका इलल मलाइकति अन्नी माकुम फसबितुल लज़ीना आमनू। अल्लाह बदर विच बयान दे ओ फरिश्तियो मैं तुहाडे नाल, जाओ जमीन ते जाके मेरे नबी यारां दे पैर पक्के रखो। उधर आंदा अल्लाह पक्के रखदा, इधर फरिश्ते ने कहंदा तुसी पक्के रखो। कमाल हो गई यार। उधर आंदा तुसी रखो ते इधर फरिश्ते नूं आंदा, उधर आंदा मैं रखदा, इधर फरिश्ते नूं आंदा तुसी जाके रखो। एदा मतलब है ओ रखदा अपनी कुदरत नाल, ए रखदे ने लाई होई ड्यूटी नाल। ते तौहीद जख्मी नहीं होंदी, ए तौहीद इंशाअल्लाह पैस यार मंडी करांगे इत्थे। आपने फरमाया अल्हम्दुलिल्लाह, छोड़ता विच लुत्फ नहीं आ रहा। अल्हम्दुलिल्लाह आखे क्यों पढ़िया? फरमाया जदों गई से दोज़खी से मुड़ के आई ए जन्नती हो गई है। एक गल मुक गई ते गौस जिहड़ा सी उन्होंने लोटा फड़िया पानी दा, ना खूंडा फड़िया, ठक ठक कर दे गए फरीद कोल। फरीद ने अंज वेख्या गल, फरीद तेनू एक मौलवी जिन्ना भी इल्म नहीं। मुस्कुरा के कहन लगे बावला के की गल है? 3 करवे जाया कर दिते नहीं वुजू ते तेन पता नहीं शरीयत च इना पानी नहीं लाईदा। आए 3 करवे ला दिते नहीं, इना पानी दा दिया। मुस्कुरा के मेरे पीर फरीद ने जवाब दिता ओ बहावला अगर आप लेके आवे मैं अद्धे नाल कर लेंदा, जिन्नू भेजिया सही दोज़ख विचों कड्डण लग्या 2.5 करवे लग गए। मेरे दोस्तों ये वलियां दे आस्थाने ने, सैयद बादशाह दा डेरा है, उन्हां दा मज़ार है। इन्हां मज़ारां उत्ते कसम रब दी इन्हां दे मज़ारां उत्ते रौनकां लगदियां रहिंदियां ने। वली दुनिया ते होवे, वली दुनिया ते होवे ते रोज मेला, वली कब्र च टुर जाए ते साल दे साल मेला।